اور میں آخری گل کر کے تے بس اجازت چاہواں، بغداد شہر تے بچہ ہو گیا یتیم۔ اللہ نہ کرے چھوٹی ماں دا دل کر دے انہوں جلدی جلدی کم سکھاواں تاکہ ایک کو کمائی کر کے دیا۔ ماں نے پکڑیا تے دھوبی دی دکان تے لے گئی۔ ابن کثیر نے لکھیا کہ ماں دھوبی دی دکان تے جا کے دھوبی نو کہنے لگی میرے پتر نو کپڑے سینے تے کپڑے دھونے سکھا، انہوں کو کمائی کرن دا طریقہ سکھا۔ اگلے دن ماں نے تیار کر کے بچے نو بھیجیا تے بچہ جدو بغداد دی گلیوں چٹڑدا جا رہے تے رستے چ انجی ایک مدرسہ آیا تے بچے نے دیکھیا کہ اندر کوئی بچہ ناظرہ قرآن پہ پڑھ رہا ہے، کوئی کلاس حفظ قرآن دی، کوئی درس نظامی پہ پڑھ رہا ہے، کوئی منطق پڑھ رہا، کوئی فلسفہ پڑھ رہا، کوئی نحو پڑھ رہا، کوئی صرف پڑھ رہا، کوئی فقہ پڑھ رہا۔ بچے نو خیال آیا اے بھی بچے میں بھی بچہ اے پڑھ رہے تے میں دھوبی دی دکان تے جا کے لوگاں دے کپڑے دھواں۔ وہ بچہ سارا دن مدرسے دیاں سیڑھیاں تے بیٹھ کے نا تے گھر چلا گیا۔ اگلے دن ماں نے تیار کر کے بھیجا تے بچہ پھر مدرسے